الحمد لله الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا نسلم ونصلي على صاحب الكمال ونشهد أن لا إله إلا الله وحده ذو الجلال ونشهد أن سيدنا وسندنا وإمامنا محمدا عبده ونبيه ورسوله صلى الله تعالى عليه وسلم تسليما ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده ولا نبوة بعده ولا رسالة بعده ولا أمة بعده ولا سنة بعده ولا شريعة بعده خاتما بالنبوة والرسالة حتما وختما وعدلا وشرفا سيدنا المصطفى والمجتبى والمرتضى والمصطفى والمنتقى بلغ العلا بكماله كشف الدجى بجماله أسوة كافة رحمة للعالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد بشرف جمال محمد بشرف کمال محمد بشرف نور محمد بشرف قلب سرور محمد بشرف عین محمد بشرف بین کتفین محمد اللهم صل على محمد رجلا محمد أولى محمد وأعلى محمد وأرفع محمد وأشفى محمد وأزكى محمد وأخشى محمد أنور محمد وأجدر محمد وأزهر محمد وأسعد محمد وأجود محمد وجود محمد سعود محمد قعود محمد اللهم صل على محمد رجلان محمد كتفان محمد عنوان محمد لسان محمد بیان محمد قرآن محمد فرقان محمد اللهم صل على عرفان محمد قلب جنان محمد بعین محمد بزین محمد اللهم صل على محمد عصمت محمد وعفت محمد ورفعت محمد وحرفت محمد اداء محمد لقاء محمد رداء محمد حیاء محمد اللهم صل على محمد بن امین عظیم کریم وسیم یتیم محمد اللهم صل على محمد بسنت محمد بجمت محمد ولمت محمد وغفرت وحسبت ونسبت وعظمت وعظمت ونغمت محمد حشمت محمد قوت ابوت نبوت محمد صدارت اقامت دیانت ولایت عنایت ہدایت محمد اللهم صل على محمد جمال محمد کمال محمد اقبال محمد صدق مقال محمد وحال محمد وقال محمد اصحاب محمد ازواج محمد بنات محمد بنین محمد امین حسین جمیل
جمیل شریف محمد طریق محمد اللہم صلی علی محمد صلی علی ظرف محمد و شرف محمد و عدل و صدل محمد اللہم صلی علی محمد اصول محمد رسول محمد ابی بطول محمد اللہم صلی علی محمد کتاب محمد خطاب محمد نصاب محمد اللہم صلی علی خطیب ادیب حبیب طبیب نصیب قریب رحیم کریم محمد اکرم اجمل انور اجدر اکبر اظہر افضل اشرف محمد اللہم صلی علی محمد احسن محمد اکمل محمد اجمل محمد انور محمد افضل محمد و اشرف محمد اعلی محمد و ارفع محمد اتقى و ازکى و اخشى محمد اللہم صلی علی محمد و علی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. قابل صد احترام ذی قدر علماء کرام، حاضرین، سامعین، مخاطبین، عزیز دوستوں، بزرگوں، بھائیوں، اج دا اے پروگرام جس طرح اہل علاقہ نو یہ بات معلوم ہے کہ ساڈے نہایت ہی مخلص عزیز اور مخلص ساتھی اپنی جوانی دی حالت دے اندر اللہ دے حضور پیش ہون والے حافظ محمد عبداللہ رحمہ اللہ تعالی دی وفات دا سانحہ اور واقعہ پیش آیا. اس شخص دا میرے نال اتنی گہرا اور ذاتی تعلق ہا جس بنیاد تے اے پروگرام اساں خود تجویز کیتا کہ اساں اس دی یاری اور دوستی دا حق اس شکل وچ ادا کرنا چاہتے ہاں کہ اساں جتھوں چل کے آواں اور جتھے چل کے واپس جاواں اتھے بیٹھاں جو جو نقل و حرکت کراں اللہ اس دے بدلے ساڈے بھائی دے درجات بلند فرما دے وے. اللہ او دی مغفرت دا سامان بنا دے وے اور اللہ پسماندگان نو خصوصاً انہاں دے والد گرامی قدر میرے بڑے بھائی عالمدین صاحب نو اللہ پاک صبر جمیل عطا فرماوے. یقیناً بہت بڑے امتحان وچوں گزر رہن اور اللہ پاک نے انہاں نو استقامت دتی اور انہاں نے اللہ دے فیصلے نو دل و جان تو قبول کیتا. مختصر حاضری دے اندر تہاڈی خدمت اندر چند کلمات اور گزارشات پیش کرن دا ارادہ رکھدا. دعا کہ اللہ ایسے کلمات نال نواز دے جنہاں کلمیاں دی وجہ تو اللہ تہاڈی اور ساڈی اج بخشش دا فیصلہ فرما دے. ماسٹر آواز ایک نمبر بتا دو صرف.
یقیناً تواڈی ساڈی اس گراں وچ پہلی ملاقات ہے. مزاج تو طبیعت تو نہ تسا میرے واقف ہو سو نہ میں تھوڑا واقف ہو سا. البتہ اس بات دا یقین ضرور ہے کہ تھوڑا ساڈا رشتہ کلمے والا سارے رشتیاں تو مضبوط ہے. اس بات تے بھی تھوڑا ساڈا یقین ہے کہ ساڈا خدا بھی، ساڈا نبی بھی، ساڈی کتاب بھی، توجہ ہے، ساڈا قبلہ بھی ایک بیت اللہ لے پاسے اساں سارے منہ کر کے نماز پڑھ دے اور ہک خدا دی عبادت اور ہک کتاب نال ایمان رکھ دیا کہ ساڈے واسطے اللہ نے جڑی کتاب اتاری او دا نام ہے قرآن مقدس، اور ایک پیغمبر دا کلمہ پڑھا حضرت محمد مصطفیٰ احمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دا. کسے بندے دا اس آبادی وچ کسے بندے دا اے ایمان نہیں کہ خدا دو ہیں یا نبی دو ہیں یا قبلے دو ہیں یا قرآن. کتاب بھی ایک اور خدا بھی ایک، نبی بھی اور قبلہ بھی. پھر جھگڑے کیڑی شے دے، اختلاف کیڑی شے دا؟ اختلاف تا او کرے جس دا نبی دوسرا ہوئے، جس نے کسے دوسرے دا کلمہ پڑھیا ہوئے. اختلاف تے جھگڑا او کرے جس دا قبلہ ہور ہوئے. اختلاف تے جھگڑا ہور کرے جس دے مشکل کشادو ہوئے. جدو قبلہ ہی ایک کے، خدا بھی ایک کے، نبی بھی ایک کے، کتاب بھی ایک کے، تے جڑا کلمہ پڑھ کے اسا مسلمان ہوئے ہیں او کتنا ہے؟ او بھی ایک کو کلمہ ہے. پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ. اس بنیاد تے توڑا ساڈا ہر لحاظ نال اتحاد ہے، اتفاق ہے اور محبت ہے اور یگانگت ہے. اس بنیاد تے میں توڑے سامنے جو کلمہ بھی بولنا ہے، جو بات کرنی ہے، چاہے سارا دن لگے رہا یا ایک گھنٹہ گل کراں، یہ تسلی رکھو کہ انشاءاللہ میری گل دا تعلق یا اللہ دے قرآن نال ہونا ہے یا آمنہ دے لال دی زبان نال ہونا ہے. نال آکو صلی اللہ علیہ وسلم. سارا جہان کوڑیاں دا ہو سکتا ہے، قرآن دی گل بھی سچی تے صاحب قرآن دی گل بھی سچی. جو کچھ آمنہ دے لال فرما دیتا او بھی لا رہے بے، تے جو کچھ قرآن چاہیا او بھی لا رہے بے. دنیا دی اس زندگی وچ، دنیا دے اس جہان وچ انسان نو اللہ پاک نے پیدا کیتا. پیدا کرن تو بعد اللہ پاک نے ہر چھوٹے بڑے انسان نو اپنے طرفوں کچھ امانتاں سپرد کیتیاں، کچھ امانتاں سپرد کیتیاں. میرے بڑے بھائی حضرت مولانا محمد قاسم صاحب زیدہ مجدہو نے اپنی گفتگو دا اختتام امانت تے کیتا ہے. تو میں آکھیا بھی تھوڑی جی اس گل نو مزید توسیع دے کے تے ایک گل تانوں مکمل طور تے سنا دے ہونی چاہیے. یہ ارادہ سارے نا تھکے تا نہیں پائے، اے جڑے نہیں تھکے تھوڑا اگے ہو تے پچھلے واسطے جگہ چھوڑو، چونکہ جے ہور بندے دی امید رکھو کہ وہ آسن تے جڑا بندہ بعد چاہے وہ جگہ پیچھے خالی ہونی چاہیے، اگے نہیں ہونی چاہیے، تاکہ وہ پرسکون طریقے نال پیچھے آ کے بیٹھ جاوے. اگلی جتنی جگہ ہے اس نو پر کر دیو، پچھلی جگہ بالکل خالی چھوڑ دیو. اللہ اکبر. اللہ پاک نے جدوں انسان دے امانتاں سپرد کر دیتیاں اور جیڑا بندہ اس امانت نو سنبھالدا ہے او دا لقب ہوندا ہے امین.
اور جڑا امین ہوئے وہ ہوندا ہے صاحب دین. اگر امین نہیں اس دا کوئی دین نہیں. اگر اس امانت خیانت کیتی او دا کوئی اللہ نال ایمان نہیں. اللہ دیاں دتیاں ہوئیاں امانتاں یا اللہ دی مخلوق دیاں دتیاں ہوئیاں امانتاں جدوں بندے کسے دے سپرد کیتیاں جاون تے رکھیاں ونجن ول او بندہ اس امانت دی پوری پوری حفاظت کرے تے ول امانت دیون والا جدوں منگے تے مطالبہ کرے جیویں اس دتی ہے بندہ انجے سگویں ہاتھ نال واپس موڑ دے وے. یہ بولی سمجھ دے پہ ہو؟ کوئی مسئلہ تو نہیں سارے دا آکھو سبحان اللہ. جس نو سمجھ آوے نا وہ صرف سبحان اللہ آکھی رکھے. کوئی نعرہ مارن دی لوڑ نہیں, کوئی زیادہ جذبات تے جوش کرن دی لوڑ نہیں. صرف سبحان اللہ آکھی رکھو تاکہ تہاڈا جڑا ایتھے وقت ہے بیٹھن والا یہ عبادت لکھی نہ رہے. سبحان اللہ کس دی تعریف ہے؟ اللہ دی تعریف ہے. تے اللہ دی تعریف نال مسلمان دی زبان ہر وقت تر رہنی چاہیے. یہ سب تو مختصر عبادت ہے اور جامع معنی عبادت ہے کہ بندہ ہر وقت اللہ دی عبادت وچ رہنا چاہتا ہے کہ میرا جیڑا وقت ہی گزرے اللہ دی دربار عبادت بن کے ونجے تے پڑھدا رہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اللہ پاک نے جدوں کوئی امانت سپرد کر دیتی ول اس امانت نو جس بندے سنبھال کے رکھیا تے ول اونوں واپس انجے موڑ دیتی جیویں اس دتی ہے ایدا نا امین ہے. تے جڑا زمین تے امین ہوئے اوہ اللہ دے نزدیک صاحب دین ہے. تا نبی علیہ السلام فرمایا لا ایمان لمن لا امانت لہ. اس بندے دا ایمان ہی نہیں جس بندے دے اندر امانت نہیں. امانت جڑا بندہ دیانت کرسی اس دا ایمان اللہ دے دربار وچ لکھیا وجنا ہے. جڑا اللہ دی امانت وچ خیانت چا کرے ول او بندہ صاحب دین نہیں بن سکدا. اے امین بہت بڑی صفت ہے. حتیٰ کہ سورت شعراء دے اندر دیکھ جتنے انبیاء دا ذکر اللہ پاک کے سورت کیتا ہے ہر نبی نے اپنی امت نو سب تو پہلا جڑا تعارف کرایا انی لکم رسول امین. میں تھوڑے واسطے رسول بن کے آیا تے رسول بھی نہیں امین امانت داراں. میری امانت وچ کوئی شک ہوئے تا دنیا دے سامنے کڈ کے لے آؤ. جدا میری دنیا دے معاملے وچ خیانت نہیں ہو سکتی تے میں اللہ دے دین دے معاملے وچ کس طرح خیانت کر سکدا. انی لکم رسول امین. اے ہر پیغمبر نے اے اعلان کیتا اور ہر پیغمبر نے اے دعوت دیتی. ہر پیغمبر نے پیغام دیتا. ہر پیغمبر نے آکھیا کہ میں امینا. جدوں واری آئی آمنہ دے لال دی سبحان اللہ فرق دیکھ. جدوں واری آئی آمنہ دے لال دی, جدوں واری آئی صاحب کمال پیغمبر دی, جدوں واری آئی ساری دنیا دے سردار دی, ساری دنیا دے سرتاج دی, میرا اور تیرا ناز بن کے آنے والا, ساری کائنات دے راج بن کے آنے والا, جب اس وقت اللہ دے پیغمبر نہیں آکھیا کہ میں امین ہاں بلکہ مکے دے کافر تے دشمن آکھیا جا الامین. دشمنہ بھی منیا کہ کون ہے امین ہے. ہر پیغمبر اپنی امانت منوائی اور دسی اعلان کیتا انی لکم رسول امین. میں تواڈے واسطے رسول تے امین بن کے آیا. محمد پاک اجے اعلان نبوت بھی نہیں کیتا تے جڑی گلی وچوں گزرے ہا تے مکے دا کوئی بندہ ویکھ لوے ہا آدھے ہن امانت دار کسے ویکھے جی نہیں آکھے اس نو ویکھ لو. اس تو وڈا امانت دار ساڈی دھرتی تے اور کوئی نہیں.
رہے اللہ ہاں بھی نہیں کیتی، اللہ نہانی نہیں کیتی، چپ کیتی رکھی تے ابراہیم علیہ السلام بھی بار بار ہکو مطالبہ کیتی رکھے رب ہب لی من الصالحین، اے میرا اللہ میری موافق کوئی مینوں بیٹا دے ویا، نیک تے صالح پتر دے ویا، جڑا میرے نقش قدم تے چلن والا ہوئے، میرا نافرمان نہ ہوئے، میرا مخالف بن کے نہ ہوئے، میرے رستے نو چھوڑن والا نہ ہوئے، صالحین جدے اندر اے صلاحیت موجود ہوئے کہ جڑیاں امانتاں تو اودے سپرد کرے انہاں نو سنبھال سکے، انہاں امانتاں دیانت کرن والا ہوئے، خیانت کرن والا خائن نہ ہوئے، حبلی من الصالحین، اللہ ایو جی مینوں اولاد چاہی دیے، اللہ پاک نے بطور امانت دی حضرت ابراہیم خلیل اللہ نو اسماعیل بھی عطا کیتا، حضرت اسحاق علیہ السلام بھی عطا کیتا، حضرت ابراہیم خلیل اللہ پیغمبر جڑے ویلے اے دو نعمتاں تے امانتاں ملیاں اس ویلے خوش ہوندا پیا تے خوشی دے اندر اللہ دیاں تعریفاں کر رہے والامانت دا حق کنج ادا پیا کردا ہے کہ بیٹا ہی اللہ دیتا ہے تے شکر بھی گل مک نہ گئی، جیڑا نعمت تے امانت دیوے تعریف ہی اسے دی تے شکریہ بھی۔ اور نکے لیو کائنات وچ کوئی بندہ ایسا وکھاؤ جیڑا اللہ پیدا نہ کیتا ہوئے، اللہ نے جس نو نہ بنایا ہوئے، کسے مولوی نے بنایا ہوئے، کسے پیر نے بنایا ہوئے، کسے صدر تے وزیر تے فقیر نے پیدا کیتا ہوئے، ایو جیاں کائنات تے دھرتی وچ کوئی بندہ تساں نہیں وکھا سکدے جیڑا بندہ وی دھرتی تے چلدا تے پھردا تے اٹھدا تے باندا کھاندا تے پیندا نظر آسی، ہر بندے نو یقین ہے کہ اے اللہ دا بندہ ہے۔ کس دا بندہ ہے؟ اے اللہ دا بندہ ہے۔ اے تا بندے اپنے آپ نو ونجائی ودن جے خیرہ نال منصوب چا کریں دن، وگرنہ اللہ فرماندہ ہے میں تا فخر نال آدھا اے میرا بندہ ہے۔ اللہ فرماندہ ہے وَذْكُرْ عَبْدَنَا ایوب، اے میرا پیغمبر میرے بندے ایوب علیہ السلام نو یاد کر، اے میرا پیغمبر میرے بندے اسحاق نو یاد کر، میرے بندے یعقوب علیہ السلام نو یاد کر، میرے بندے یوسف علیہ السلام نو یاد کر۔ اللہ نے اپنے بندیاں دا نام لے کے فخری انداز چاکے ویکھو میرے بندے، ویکھو میری بندگی کرن والے، ہر ویلے میرے نال تعلق رکھن والے، ہر ویلے میرے نال امیداں رکھن والے۔ یوسف جیل دی کوٹھڑی وچ بند ہو گیا ہے چونکہ بندہ میرا حوال مینوں پکاردا رہیا ہے، مینوں سڈ ماردا رہیا ہے تے میرے نال رابطہ کردا رہیا ہے۔ یونس علیہ السلام چونکہ میرا بندہ ہا، جڑے ویلے مچھی دے پیٹ وچ گیا ہے نادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یونس علیہ السلام اللہ دا بندہ تے سڈ ماریا، پکار کیتی، آواز دیتی تا کس نو؟ لا الہ الا انت، لا الہ الا انت۔ آدھا اللہ مچھی دے پیٹ چ اور تا کچھ نظر نہیں آندا، جڑے پاسے میں گردن بھواں کے دیکھاں، جڑے پاسے اکھاں پھیر کے ویکھاں تو نظر آندا ہے۔
سہارا تیرا نظر آندا ہے، بچاون والا تو نظر آندا ہے، ویکھن والا تو نظر آندا ہے، جانن والا تو نظر آندا ہے، سنن والا تو نظر آندا ہے۔ اے یونس علیہ السلام اللہ دا بندہ تے اللہ نو پکار رہے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ نے پیدا کیتا ہے، ابراہیم نو خلیل بھی اللہ نے بنایا، اپنا یار بھی اللہ نے بنایا، ول اللہ نعمت امانت دے طور تے جڑے ویلے دو بیٹے عطا کیتے حضرت ابراہیم علیہ السلام فوراً اپنی زبان نال اعلان کر کے آتا ہے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ ابراہیم علیہ السلام آدن اللہ تیرا شکر ہے، وہب لی جس نے مینو ہیبا کیتا، جس نے مینو بخش دیتا، جس نے مینو عطا کیتا، کتھے عطا کیتا ہے علل کی بری، میں تا بڑھاپے تے پہنچ گیا، نہ میرے وچ طاقت نہ میری بیوی وچ طاقت، میں 86 سال تے پہنچا پیا، میری بیوی بڑی ہو چکی ہے، بان تے عجوز ہو چکی ہے، لیکن اللہ اے دے باوجود جوانیاں مک گئیاں، طاقتاں ختم ہو گئیاں، موسم ٹل گئے ختم ہو گئے، اللہ سائیاں اے دے باوجود مینوں بڑھاپے دے اندر ایو جی نعمت امانت نال نوازے کہ میں خوشی نال تیریاں تعریفاں کر رہا کہ ساریاں تعریفاں دا حقدار تو ہے، چونکہ ایک کمال تیرا ہے، ایک خوبی تیری، صفت تیری ہے، جدا مرضی آوے کسے نو نواز دے وے، جدا نہ مرضی آوے تے رو رو کہ بندہ تھک ونجے، اللہ جواب ہی نہ دے وے، جے دیون تے آوے تے اس لے چا دے وے، جڑے ویلے بندے دی اخیر ہو ونجے تے اللہ دی رحمت دی ابتدا ہو ونجے۔ اللہ میں تیرے کولوں بیٹا منگیا، ایک منگیا مینوں دو عطا کر دیتے نی، تے وال بڑھاپے دے عالم وچ مینوں دے دیتے نی، اے میرا اللہ میں تیریاں تعریفاں کیوں کر رہا، میں تیری ثنا تے شکریہ ادا کیوں پیوں کرنا، چونکہ میرا ایمان ہے ان ربی لسمیع الدعاء، میرا ایمان ہے کہ میں جو کچھ آکھدا پیاں اینو سنن والا ربی کون ہے؟ میرا رب سنن والا ہے، ساریاں دعاواں لسمیع الدعاء، جو کچھ میں پکار کر رہا ہوں اللہ تو سندا پے، اس واسطے سندا بھی تو ہے تے جاندا بھی تو ہے تے میرے حال دیتا بھی تو ہے، اس واسطے میں تیریاں تعریفاں بھی کر رہا، کیونکہ نعمت دتی بندے نو اللہ نعمت تے امانت دے وے تے بندہ خوش ہوندا ہے، دھی مل گئی ہے بندہ خوش ہو گیا ہے، پتر مل گیا ہے بندہ خوش ہو گیا ہے، مگر اللہ پاک فرماندا ہے جویں خوشی نال امانت لئی تے خوش ہو گیا ہے، مٹھائیاں پیا ونڈدا ہے تے ہسدا پیا تے مبارکاں پیا لیندا ہے، اللہ کریم فرماندے نے والا او وقت بھی آونا ہے، والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبة قالوا انا لله وانا اليه راجعون، جڑے ویلے
میری مرضی بن گئی میں تیرے کول مال دے ذریعے امانت واپس لینی ہے مال دیتا تے میں واپس لے لینا ہے میں اولاد دیتی تا واپس لے لینی ہے میں تینوں جان تے جسم دیتا میں واپس گننا ہے میں تینوں صحت دیتی میں واپس لے لینا ہے میں تینوں باغ دیتے او واپس لینا ہے باغ وچ پھل لگا ہوئے پھل لگے ہوئے باغ پھلدا پیا ہے پکدا پیا ہے جوان ہوندا پیا ہے ہن بندے نوں امیداں لگدیاں پیاں نے یار ہن باغ میرا جوان ہوندا پیا ہے ہن اوتے پھل بوٹے لگدے پین ہن اتوں پک ونجنا ہے اتوں موسم آ ونجنا ہے اجے ایدیاں امیداں جوان ہوندیاں پیاں ہوندیاں نے تاں جو اللہ فرماندا اے امانت میری واپس موڑ دے اللہ باغ واپس لے لیندا ہے پھلیا پھلیا باغ اللہ راتوں رات اجاڑ دیندا ہے راتوں رات اللہ ختم کر کے مٹا دیندا ہے ول بندے دے دل دیر نجھا کے اللہ ویندا ہے اللہ فرماندا ہے جدا میں ویکھے جڑا میرا بندہ ہوندا ہے او آدا اللہ سیاں میرا تا کوئی نقصان نہیں امانت دتیاں وی مینوں خوشی ہے کہ اپنے ہتھاں نال لے لئی اپنی خوشی نال لے لئی میں تینوں دے چھوڑیے تو لے لئی میرے سر تو وزن لہ گیا میرے سر تو امانت دا بوجھ اتر گیا مینوں اسے گل دی خوشی ہے بندہ اللہ دی دتی ہوئی امانت جے اللہ نو موڑ دے وے خوشی ہے کہ غم ہے خوشی اس گل دی ہے کہ اللہ جو خوش ہو گیا ہے اللہ فرماندا ہے میں تینوں امانت دتی ہے لوگاں نو دسن واسطے کہ اے بندہ امین بھی ہے تے صاحب دین بھی ہے اے دا دین بھی ہے تے دی امانت بھی ہے اے بے دین بندہ نہیں اور امانت وچ خیانت کرن والا خائن بندہ نہیں میری امانت نو ہڑپ کرن والا نہیں بلکہ جڑا میں منگی رات ادھی رات لے جو منگی اس تلی تے رکھ کے کہ اللہ حاضر ہے تاں بندہ دا انا للہ و انا الیہ راجعون اے میرا اللہ اے میری جان جتنی ہے ایویں تیری امانت ایویں ساری تیرے واسطے اللہ جڑا مال دیتا ہے ایویں تیرا جدوں لوے ایویں تیرے واسطے اللہ سیاں جڑا کچھ تیرے کولوں میں تواڈے دکھ ساندی رہی ہاں میں تواڈیاں پریشانیاں اٹھیندی رہ گئی ہاں میں تواڈے نال نیکیاں کریندی رہ گئی ہاں میں تواڈیاں ذمہ داریاں نبھیندی رہ گئی ہاں ہن تساں جوان ہو گئے ہو تے ہن محمد پاک دے دین نو ضرورت پے گئی ہے تواڈی جوانی دی تواڈی جان دی ضرورت پے گئی ہے اس وقت جے اللہ واپس منگ لوے تے میں خوشی نال اللہ نو امانت واپس دیون واسطے تیار ہاں او میرے بچڑے ٹر ونجو محمد پاک دے کنڈ پیچھے کھلو رہو اللہ دے پاک پیغمبر دے نال ہم رکاب ہو کے چل پو میدان جہاد دے اندر ونجنا ہے تے ول میں تانوں وصیت پہ کریں دیاں پترو کنڈ دے کے جنا واپس آ گیا ڈر کے جنا تیر تے تلوار کولوں واپس آ گیا جڑا موت دے خوف تے خطرے کولوں واپس موڑ آیا میں انہوں 32 دھارا دودیاں بخشنیاں کوئی نہیں او میں ماں بڑھڑی دی لاج رکھنی میں سینہ تان کے اگے کھلونا جڑا تیر محمد پاک والے پاسے دشمن دا آوے او تیر تواڈے سینے وچ لگے تے تاں میں خوش ہونا جے محمد پاک تے حملہ آورا کے تلوار چلاوے او تلوار تواڈے جسم تے لگے مگر محمد کریم دے وال نوں وی تکلیف نہ آوے تول میں ماں وی تواڈی زمین تے خوش ہو ساں تے عرش برین تے تواڈا رب وی تواڈے تے خوش ہو سی تانوں اللہ پاک نے امانت دے طور تے میرے کول بھیجے پیدا کیتا ہے ہن 4 امانتاں میں اللہ دے سپرد کرن لگیاں میدان جہاد وچ بھیجن لگیاں جڑے ویلے انہاں نوں بھیج دیندی ہے وسیطاں نصیحتاں کر کے او ٹر پیندن کنڈ پیچھے ماں سجدے کر کے تے اللہ میں بڈھڑی دی لاج رکھی
میں تیرے محمد کریم دے نام تے دین دے نام تے اپنے بچے قربان کرن لگیاں محمد کریم دی آبرو دا مسئلہ ہے محمد رسول اللہ دی عظمت تے رفت دا مسئلہ ہے تیری دین دی بلندی دا مسئلہ ہے تیرے نبی نے جوان منگن میں 4 جوان دے چھوڑن ول جڑے ویلے او چل پین اگے جنگ شروع تھی گئی ہے اس ویلے او جوان لڑدے بھی پین ایک دوے نو آدن خیال کریں اما دی کنڈ نہ لگ ونجے اما دی لاج رکھنی ہے اما دا جڑا دودھ پی کے آیا دی لاج رکھ کے ونجنا انجے خالی نہیں مڑنا او لڑتے رہن حتیٰ کہ 4 بیٹے اللہ نے واپس لے لین شہید ہو گئے شہید اللہ امانت اپنی واپس گھن دیے لاشاں دے ٹکڑے ہوئے پین جسم زخمی ہوئے پین زمین دے اتے لاشاں دے ڈھیر لگے ہوئے جڑے ویلے مائی صاحبانو پتہ چلے کہ میرے 4 بیٹے اللہ نے قبول کر لین میرے 4 بیٹے 4 دے 4 شہید ہو گئے اس لئے خوش ہو گئی ہے اس ویلے اللہ دا شکریہ ادا کیتا ہے اللہ سائیاں تیرا شکر ہے جیویں امانت دتیاں وی میں اپنے جیندیاں تینوں انہیں موڑ دیتی ہے انہیں واپس کر دیتی ہے میں سودا واردا کیتا ہے گھاٹا کوئی نہیں مینوں نقصان کوئی نہیں جڑے ویلے 4 بچیاں دی لاش آئی ہے خاوند پہلے شہید ہو چکا ہے 4 بیٹیاں دی کٹھی لاش ہکے گھر وچ آونی مانا رکھدا ہے دنیا دے اندر اگر ایو جا معاملہ ہوئے کوہرام مچ ویندا ہے علاقہ پورا تھل تھلی مچ ویندی ہے کہ جناب اتنا بڑا سانیہ ہو گیا اتنی بڑا واقعہ 4 جنازے ایک گھر دے اندر قربان جاواں مئی خنسا تو اللہ دے پاک پیغمبر دی منن والی دا حال ویکھو جڑے ویلے 4 بچے دیاں لاشاں آئیں لوگ سارے دوڑ کے آئے نہ جوانیاں اما دا حال ویکھاں جدے 4 جوان دنیا تو ٹر گئے اس اما دی کیا حالت ہونی ہے اس اما تے کیا قیامت صغرا ٹوٹی پئی ہونی ہے دیکھو اما کتنی روندی ہے کتنی آوازاں دیندی ہے کتنی چلاندی تے چیخدی ہے کتنا اپنا سینہ کو بھی کر دیے کتنا والاں وچ مٹی پاندیے کہ معاملہ کر دیے ذرا چل کے ویکھاں جڑے ویلے لوگ کٹھے ہو گئے 4 بچیاں دی لاشاں لین وچ رکھ کے تے خنسا کھلو گئی آکھن لگی او لوگو چپ کر کے کھلیو تساں کوئی تماشا دیکھن تا نہیں آئے جلدی کرو اپنی زباناں نال مینوں مبارک دیو جلدی کرو اپنی زباناں نال مینوں مبارک دیو کہ میں اللہ دی امانتاں اللہ دے سپرد کر چھوڑیاں نے اللہ میری تلی تے رکھیاں میں اللہ دے ہاتھ دے اوتے امانتاں واپس موڑ دتیاں او لوگو مینوں مبارک دیو دن قیامت دے جڑے وے اللہ دے دربار دے اندر میں ون رہے اس ویلے اللہ دی عدالت وچ مینوں پکار اگر ہو ونجے او شہید دی ماں اگا آ او محمد رسول اللہ دے دین تے قربان کرن والی اولاد ذرا اللہ دی عدالت چا جڑے ویلے میں آخرت دے اندر شہیداں دی ماں بن کے ونجاں تے امانت دیانت کرن والی بن کے ونجاں اس ویلے میری آخرت بن ونجنی ہے اس ویلے میرا ایمان بن ونجنا ہے اس ویلے میرے اوتے انعام آونا ہے اس ویلے اللہ دے طرف میرے اوتے بڑا احسان ہونا ہے دن قیامت دے بھی ایک گل ہونی ہے کہ اللہ بھی آکھنا ہے کہ میں اس اپنی بندی نو امانت دتی ہے لیکن اس امانت وچ خیانت نہیں کیتی جڑا منگیا ہے مطالبہ کیتا ہے 4 بیٹے تیار کر کے میرے حوالے کر دیتے نے اس وقت اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا او لوگوں
ایمان بناونا چاہندے ہو تا امانت وچ خیانت نہیں کرنی، جے دین بچاونا چاہندے ہو امانت وچ خیانت نہیں کرنی۔ جڑیاں امانتاں اللہ دتیاں نے جدوں منگے اللہ دے حوالے کر دیو تے خوشی خوشی حوالے کر دیو۔ وقت نبی کریم فرمایا امانت دیون دے ٹائم جے بندہ چیخو پکار کر رہا ہوئے من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ، جڑا جہلیت دیاں گلاں کر رہے ہوئے اللہ دی امانت دیون دے ٹائم لوگاں نو رو رو کے تے پکار پکار کے آہو بکا کر کے سنا رہے ہوئے کہ انج ہو گیا تے انج ہو گیا، کدے سینہ کٹدا پیا ہوئے، کدے وال نوچدا پیا ہوئے، کدے وین پیا کریندا ہوئے، کدے واں ویلا پیا کریندا ہوئے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا لیس منا، او بندہ میرا نہیں تے میں اودا نہیں، کیونکہ اس اللہ دی امانت دیوان وچ خوشی محسوس نہیں کیتی، بلکہ شکایت انج کر رہا ہے کہ جویں چیز ایدی ہے تے اللہ ایدی چیز نو کے کیتا ہے کھسیا تے قبضہ کیتا ہے تے ہن تاں پیا روندا کہ چیز تا میری ہے، اللہ کیوں لے گیا ہے؟ جے ساڈا یقین ہے کہ جو کچھ دتا ہویا ہے کس دا ہے، ول اتھے صبر چاہیدا ہے کہ واویلا چاہیدا ہے؟ صبر چاہیدا ہے۔ ول اس چیز تے جے بندہ صبر چا کرے، ول اللہ فرماندا ہے میں چیز آپ دتی ہے ول لئی بھی آپ ہے، جے بندہ خوشی نال موڑ دے سی تے دن قیامت دے اے دا بدلہ بھی دے سا۔ یہ اللہ دا احسان نہیں؟ اللہ کیڑی شے دا بدلہ؟ اللہ فرماندا ہے جتنی عرصہ مینوں امانت دتی ہے اس خیانت نہیں کیتی۔ خیانت تاں ہے کہ پتر اللہ دے وے تے بکرا کسے اور دے نا دا، اللہ فرماندا ہے وت خیانت کیتی نا، میں جو دیتا ہے وت مینوں یاد کیتا بھی، اللہ فرماندا ہے ول امانت پوری رکھی اس نا، میں پتر دیتا ہے محمد دی سنت سمجھ کے عقیقہ کیتا ہے، بیٹا پیدا ہویا 2 بکرے ذبح کیتے اس اللہ دے نا تے، بچی پیدا ہوئی ہے 1 بکرا ذبح کیتا اس اللہ دے نا تے، آپ ہی کھادس، غریباں نو کھوایس، رشتہ داراں نو کھوایس، میری امانت وچ دیانت رکھیس، دن قیامت دے میں اینو ایک حرکت دا بدلہ تے ثواب تے اجر عطا کرساں۔ جے میری امانت خیانت کر کے آیا پتر میں دیواں، بیمار تھی گیا تے سال بیمار پیا رہ گیا، سال تو بعد میں آپ میں شفا دے دیتی، ول اے ٹر پیا فلانی جگہ تے جی حضرت تھوڑی کرم ہویا، مہربانی ہوئی ہے، شفقت ہوئی، اللہ فرماتا ہے سال پیا رہے اس لئے شفقت کسے نہیں کیتی، اس لئے تیرا حال کسے نہیں پوچھا، تے جدہ میں بیمار نو ٹھیک چا کیتا ہے میرے یاد کرن تو بعد تو کسے ہور والے پاسے ٹر پیا، یاد تا مینوں کرنا بھی کیتا کسے غیر نو ہی ون کے، اللہ فرماندا ہے جدہ اے امانت وچ خیانت کرسی ول دن قیامت دے نو سزا دے سا، اسے چیز دی سزا دے سا کہ امانت صحت علی میری ہے دتی میں ہے تے شکریہ کسے غیر دا ادا کیتا ہاوی، انج کیوں کیتا ہی؟ اللہ پاک فرماندا ہے جدوں میری امانت ہے، اے جسم جان بھی میری امانت ہے، اے تیری اولاد تے مال میری امانت ہے، اے دنیا دا نظام جو چل رہا ہے میری امانت ہے، جو کچھ دنیا تے ہے اے میرا ہے، تو بھی میرا تے ہر شے تیری، اس واسطے جدوں میں تیرے کولوں کوئی شے لواں اس لئے اللہ دے پیغمبر ایک دعا سکھائیے کہ اس لئے اعلان کر کے آکھیا کرو ان للہ ما اخذ، تو سا میرے خل تھاک نہیں وے پائے، چونکہ جدہ 12 وج ونجن تے لوگ آدن ہر شاید 12 وج گئے، ہر شاید 12 تک کوئی نہیں وجے، بیان کریے گے، چلو ایویں 1-2 گلاں کر دیندے ہاں تاکہ ساڈا ایتھے آون دا مقصد ہی پورا ہو ونجے، بیٹھے تا ترلا منتا ایہو کر دے ہاں کہ اللہ کرے اج رب راضی ہو ونجے، اور اللہ ساڈے اس بھائی عبداللہ دے درجات بلند کر دے وے، اللہ اس بندے بڑی خدمت کیتی وے اپنے والدین دی،
نبی علیہ السلام فرمایا رضا الرب فی رضا الوالد، جیڑا بندہ اپنے ماں پیو نو راضی کر ونجے اللہ بغیر پوچھے دے آدھا اینو ونجو جنت چھوڑو، میں اس تے راضی ہو گیا، زمین تے دا بڑھڑا ماں پیو راضی سنا دے پین مینوں کہ میں عبداللہ نو آکھیا کہ فلانی جگہ تے شادی اکٹھے رل کے ویندے ہاں، اس آکھیا ابا اما بیمار ہے او کلیے اونوں کچھ ہے لوڑ پے ونجے تے کون او دی خدمت کرسی، ابا تساں شادی تے ونجو تے میں اما دی خدمت کرسا، اتنی جذبہ۔ اور اما بیمار بندے نو سنبھالن تو ہر بندہ کتراندا ہے، ہر بندہ اس تو دور رہندا ہے، خدمت نہ کرنی پوے، مگر او 24 گھنٹے میں دیکھے ماں دی خدمت وچ کھڑا ہے، او دے تے ماں راضی باپ راضی، ول ساڈا یقین ہے کہ ساڈا رب بھی راضی۔ اللہ اکبر، اسے رب دے راضی کرن واسطے بیٹھے ہاں تے اللہ دے پاک پیغمبر فرماندے جداں کوئی معاملہ بن ونجے نا، اللہ کوئی مال علی امانت واپس گھنے یا صحت علی امانت واپس گھنے یا کوئی چیز اللہ جڑی امانت دے طور تے واپس گھنے نا، اس لئے اپنی زبان نال آکھیا کرو ان للہ ما اخذا وَلَهُ مَا آتَى وَكُلُّ شَيْءٍ عِندَهُ بِأَجَلٍ مُّسَمًّى فَلْتَصْبِرْ وَلْتَحْتَسِبْ أَوْ كَمَا قَالَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پاک پیغمبر محمد کریم کو پیغام آیا ہے، انہاں دی بیٹی حضرت زینب نے آکھے ونجا میرے بابے محمد پاک نو ون کے آکھو بابا 5 منٹ واسطے لگاوے ہاں، اج زینب دا ویڑا اجڑدا پیائی، جھولی اجڑدی پئی، اللہ پاک نے مینوں بیٹا دتا ہاں، ہن بیمار ہو گیا ہے، موت تے زندگی دی کشمکش چلدا پیا ہے، ونجو میرے بابے محمد پاک نو آکھو چند منٹ واسطے میرے گھر لگاویا، قدم رنجا چا فرماویا، متا میرے بیٹے نو اللہ بچا لویا، متا میرے بیٹے نو اللہ محمد پاک دے امن نال سیا چا دیویا۔ جڑے ویلے بندہ تے قاصد ون کے پیغام دیندا ہے، آندا او سونے دا سردارا تیری دھی روندی بیٹھی ہے، زینب پریشان ہے، او دا بچہ بیمار ہو گیا ہے تے بیمار بھی وڈا سیریس ہو گیا ہے، سونے دا سردارا درخواست پہ دیندی ہے کہ 5 منٹ لگیا وہا، نبی کریم فرماندے ونجو میری دھی زینب نو آکھو اے بچے والی امانت دیون والا کون ہے، اے امانت میری ہے یا میرے رب دی ہے، جڑے ویلے ون کے پوچھو اگر وہ آکھے کہ رب نے امانت دیتی ہے تے وال میری دھی نو آکھو او امانت رب واپس لے سی تاویں اپنی مرضی نال لے سی، میری مرضی نال چپ نہیں کریندا، میری مرضی نال مہلت نہیں دیندا، اس واسطے جے او دی مرضی آئی ہے تے امانت دے چھوڑیاں سی، جدا امانت دتیاں سی تاویں کسے کولوں نہیں پوچھا تے جدا اللہ اپنی امانت واپس لیندا ہے تا کسے تو نہیں پوچھدا۔ ونجا میری بیٹی زینب نو ون کے آنکھو ان للہ ما اخذا وَلَهُ مَا آتَى وَكُلُّ شَيْءٍ عِندَهُ بِأَجَلٍ مُّسَمًّى فَلْتَصْبِرْ وَلْتَحْتَسِبْ۔ میری دھین ون کے آنکھو جو کچھ او لیندا ہے اسے دا اپنا ہے، وَلَوْ مَا آتا جو کچھ تانوں دیندا ہے اسے دا اپنا ہے، او دی دتی ہوئی چیز بھی اپنی، واپس گھدی ہوئی چیز بھی اپنی، کُلُّ
شیء عنده باجل مسمى، ہر چیز دا اللہ نے ایک وقت مقرر کیتا ہے، او وقت جدا پورا ہو گیا او چیز دنیا تے نہیں رہنی، بھاویں پیار کرو تے نہیں رانی، علاج کرو تے نہیں رانی، محبت کرو تا نہیں رانی، چونکہ وقت اللہ برابر کر دیتا ہے تے پورا کر دیتا ہے، او وقت اپنا گزار کے واپس جانا ہی جانا ہے۔ البتہ تواڈے ذمے کیڑا کام ہے؟ فلتصبر ولتحتسب، اللہ دی امانت دے کے تے رونا نہیں، صبر کرنا ہے، ولتحتسب تے امید رکھنی ہے کہ اس صبر دا بدلہ بھی اللہ کے دے سی، بدلہ دے سی۔ اللہ دے پاک پیغمبر دا پیغام آیا ہے، حضرت زینب آندی ہے میرے بابے نو آکھو چلو فیصلہ تا وہ ہونا ہے جنا میرے رب نے کرنا ہے، معاملہ تا وہ ہونا ہے جنا میرے رب نے کرنا ہے۔ میرے بابے نو آکھا تھوڑی دیر واسطے لگاوے ہاں، چلو میں زینب دا دل رکھ چھوڑیا، میرے دل نو تسلی تا ہونیا۔ نبی کریم بیٹی دا پیغام سن کے آ گئے، جڑے ویلے اندر آئے بیٹے نو اللہ دے پاک پیغمبر نے اپنی جھولی وچ پائے، اپنے نواسے نو گود وچ پا کے بیٹھے ہوئے تے اللہ دے پاک پیغمبر دیاں اکھاں وچوں رم جھم لگ گئی ہے، آنسواں دی برسات شروع تھی گئی ہے، بچے دا ساہ سکھڑدا پیا، بچے دی زندگی تے موت دے درمیان والی حالت کیفیت بنی ہوئی ہے۔ جڑے ویلے محمد پاک نے بچے دے متھے دے ویکھے، رحمت علیاں نظراں نال، نبوت علیاں نظراں نال محمد کریم دے آنسو بے ساختہ نکل گئے، چونکہ اللہ دے پاک پیغمبر فرماندے دل بندے دے قابو وچ نہیں ہوندا، اکھاں بندے دے اختیار وچ نہیں ہوندیاں۔ جڑے ویلے دل بے قابو ہوندا ہے تے ول اکھاں تے اثر پیدا ہوندا ہے، اکھاں وچوں آنسو آندے تے نبی کریم فرماندے انہاں آنسو دے آون نال اللہ دی شکایت نہیں ہوندی، انہا رحمت، اے رحمت دے آنسو ہوندے، اے شفقت تے محبت دے آنسو ہوندے۔ جڑا باپ تے بیٹے دا رشتہ ہوندا ہے، جڑا ماں تے دھی دا رشتہ ہوندا ہے، اس رشتے دیاں محبتاں جڑیاں اللہ دل وچ آپ پائیاں ہوئیاں، او دی جدائی تے موت تے صدمے دے اوتے اس ویلے اکھاں وچوں آنسو آندے، مگر نبی کریم فرماندے بندے دے دل وچ غم ضرور ہوندا ہے، اکھاں ضرور روندیاں، مگر جڑا اللہ دی امانت واپس کرے ولا نقول الا ما يرضى به ربنا، مگر زبان نال ایو جی گل نہیں کریندا جے نال رب ناراض ہوندا ہوے، بلکہ زبان نال او گل کریندا ہے رب امانت ہی لیندا ہے تے بندے تے راضی بھی نال ہو ویندا ہے کہ میری امانت واپس کرن دا حق ادا کیتا ہی۔ نبی کریم فرماندے جے میرا ابراہیم ٹر ونجے، زینب دا بیٹا ٹر ونجے، میرے صحابی شہید ہو ونجے، میرا چاچا شہید ہو ونجے، حمزہ او دی لاش تے کھلو کے آنسو تا ڈھائے سکدے، دل تے غم دے دریا تا ٹر سکدے، مگر میں محمد زبان نال اللہ دی شکایت نہیں کرنی، زبان نال او کلمہ بولنا ہے جڑا کلمہ میرے رب نو پسند ہونا ہے۔ رب نو کیڑا کلمہ پسند ہے؟ او پڑھو انا للہ و انا الیہ راجعون، بس ایہو کلمہ بندہ پڑھے تے تعزیت کے ہو ویندی ہے، تعزیت کے ہو ویندی ہے، موڈھے رگڑن ضروری، بولو بولو، 4 گھنٹے بہنا ضروری، اتھے بہ کے روٹی دی انتظار کرنا ضروری نہیں ہوندی، تعزیت مکمل ہو ویندی انہاں 2 کلمیاں نال۔ قرآن نے مختصر تعزیت دا طریقہ دسیا ہے کہ بندہ آ کے اتنے جملے پڑھ لوے، ان للہ ما اخذ ولہ ما اعطى وکل شیء عنده باجل مسمى فلتصبر ولتحتسب، بس ایک کلمے بولے تے کہ ہو گئی۔ اللہ دے نبی اپنی بیٹی زینب دی تعزیت کیتی، اللہ دے پاک پیغمبر بیٹے نو گود وچ پایا،
جڑے ویلے آنسوں دا قطرہ اس معصوم بچے دے متھے تے ڈھاندا ہے بچے دی روح پرواز کر گئی ہے تے جڑے ویلے جھولی وچ آیا ہے جیندا بچہ ہاں ساہ لیندا پیا جڑے ویلے واپس دیتا ہے بچے دی روح پرواز کر گئی ہے جسم ساکن ہو گیا ہے جسم دے اندر سکون پیدا ہو گیا ہے حرکت ختم ہو گئی ہے نبی کریم اپنے ہتھاں تے چا کے آندے زینب بچی اللہ نے اپنی امانت سارے ہتھوں واپس لے لئیے سانو اس گل دی خوشی ہے کہ اسا اللہ دی امانت وچ خیانت نہیں کیتی پوری دیانت نال واپس موڑ دیتا ہے جے بندے نو اللہ امانت دے طور تے اولاد دے تے واپس اللہ لوے ول اللہ دی شکایتاں نہ کیتیاں کر اللہ دیاں تعریفاں کیتیاں کر ہاں دین ہوندا ہے جے بندہ امین ہوے دین ہوندا ہے جے بندہ امین ہوے امانت اتنی ہوے کہ محمد پاک ہجرت کر دے پین مکے وچوں مدینہ منورہ جا رہے ہیں لوگاں دی امانتاں گھر وچ پئیاں ہوئیاں نبی کریم فرما دین علی او میرا بھرا چچا زاد بھائی ذرا میرے نیڑے آ جڑے ویلے ذرا تلی نبی کریم فرما دے نے میرا بستر بھی لے لے میری چادر بھی لے لے اس چادر نو تان کے میرے بستر تے لیٹ ونج کوئی غم نہیں کرنا کوئی خوف تے خطرہ محسوس نہیں کرنا صبح سویرے لوگاں نے آونا ہے اپنی امانتاں واسطے تے میں محمد مکہ چھوڑی ویندا علاقہ چھوڑی ویندا متا کوئی آکھے ساڈی امانتاں وی نال کھل گئیاں متا کوئی مینوں بدنام کرن دی کوشش نہ کرے جڑے ویلے مکے والے لوگ سویرے آویں سب تو پہلے انہاں دی امانتاں انہاں دے سپرد کر دیویں ولو امانتاں ساریاں جدا موڑ دیویں میں قبا دے مقام تے تیری انتظار کرے سا تو بعد وچ پیچھے ہجرت کر کے آویں تے میں پہلے جا رہا اللہ دے پاک پیغمبر نو اتنی فکر ہے کہ کافر دی امانت وچ وی خیانت تے اج تا مسلماناں دیاں امانتاں غصب کیتے پیا ہے کھادی ویندا ہے اور غنیمت سمجھ کے کوئی ڈر نہیں کوئی خوف نہیں کوئی خطرہ نہیں بھائی سن لو اگر کسے بندے دا 1 روپے دا لین دین رہ گیا بندے دا حق بندے دے ذمے رہ گیا او بندہ بیت اللہ وچ مر ونجے تاں وی جنت کوئی نہ ویسی او بندہ زمزم دے کھوہ وچ ڈھائے پوے تاں وی جنت کوئی نہ ویسی او بندہ مدینے وچ دفن ہو ونجے تاں وی جنت نہیں جا سکدا نبی کریم فرماندے جب تک کسے بندے دا حق ادا نہ ہو سی اس بندے دا جنت وچ داخلہ اللہ بند کر دیتا ہے اللہ اپنا معاملہ تا فرمایا میں ہاں غفور الرحیم تیریاں نمازاں دا مسئلہ روزے دا مسئلہ حج دا مسئلہ یہ جڑی عبادات دے معاملے کوئی کمی ہو گئی کوتاہی ہو گئی غلطی ہو گئی ان اللہ غفور الرحیم میں غفور الرحیم میری مرضی آ گئی تے میں پوچھا ہی نہیں بغیر پوچھے جنت چ دے جے کسے بندے دا حق مار کے آیو کسے بندے دا لین دین کھا کے آیو چاہے بھین دا حق مارے آئی ماں دا حق مارے آئی پیو دا حق مارے آئی ہمسائے دا حق مارے آئی رشتہ دار دا حق مارے آئی کسے راہ ویندے مسافر دا حق مار چھوڑے کسے بندے دے حق وچ مجرم بن کے آیا بندہ اللہ فرماندا ہے تیریاں نمازاں ختم تیرے روزے ختم تیرے حج زکات سارے اڑا کے رکھ دے ساں جب تک اس بندے دا حق ادا نہ کیتا جنت وچ داخلہ ہے ہی نہیں حتیٰ کہ نبی کریم اعلان کر دے ہن جنازے دے ٹائم جڑا بندہ مر گیا ہے اس قرضہ تا نہیں دینا کسے دا جے پتہ لگے ہاں جی ہاں ایدا تا لین دین جے رہ گیا نبی پاک فرماندن 4 پئی اٹھا لو میں پیغمبر ایدا جنازہ نہ پڑھدا آخر ایک کوئی جرم تا ہے نا جے نبی رحمت للعالمین منہ پھیر چھوڑے ہے ناراض ہو گئے پہلے قرضہ ادا کر سو تے تاں میں جنازہ پڑھا سا تے باقی تیری میری کیا حیثیت ہے اس واسطے بھائیو دنیا دے معاملے چ حقوق العباد کسے کافر دا حق مارن دی اجازت کوئی نہیں
اگر کسی کافر دی امانت پئی ہے تے او بھی جیویں ساڈے نبی نے واپس کیتیاں. حتیٰ کہ ایک واقعہ تھوڑا جا اشارہ کر دیواں. ایک صحابی ملک شام میں تجارت کرن گیا ہے. جوانی وچ جتنی اولاد پیدا ہوئی ساری فوت ہو گئی. بڑھاپے دے اندر اینڈ تے آخر وچ اللہ پاک ایک بیٹا عطا کیتا. 2 سال دی عمر تے بچہ پہنچ گیا. صحابی چلیا گیا ملک شام دے اندر تجارت یا کم دی غرض نال. بچہ پیچھے اچانک بیمار ہو گیا. مائی صاحبہ نے خط لکھے ہیں قاصد نو بھیجیں کہ ونجو شام دے علاقے دے اندر میرا خاوند موجود ہونا ہے. انہوں ون کے آکھنا ہے جڑا تیرا لختے جگرا او بیمار ہو گیا. بیماری دی حالت دے اندر ہو کہ میں کیویں سنبھال کراں, میں کیویں دی بیماری دے علاج معالجے کراں. انہوں آکھو جڑا کام کھلا کریندا ہے واپس آون, جلدی جلدی انہاں قدماں تے واپس آون. تیرا بچہ بڑا سیریس بیمار ہو گیا ہے, بیٹے دی حالت زار ہو گئی ہے. جڑے ویلے اس مائی نے اپنے خاوند نو پیغام بھیجا ہے, خاوند حیران ہو گیا ہے, پریشان ہو گیا ہے. پریشانی دے عالم دے اندر او تجارت تے کاروبار تے کم اپنا چھوڑ دیندا ہے. اٹھتے چڑھے آئے سواری دوڑاندا ہے. 300 میل دے فاصلے طے کر کے رات دن لگاتار سفر کریندا جڑے ویلے واپس اپنے گھر دے اندر آئے مغرب دے ٹائم پہنچے تے عصر دے ٹائم بچہ فوت ہو گئے. او دے پہنچن تو پہلے اللہ امانت واپس سنبھال لئیے. تے خاوند جڑے ویلے آندا ہے اپنے گھر دے اندر حضرت ام سلیم نے اپنے بچے نو کے کیتا ہے کفن دے اندر لپیٹ کے ایک کمرے دے اندر 4 پائیں تے لٹا دیندی ہے, نال دروازہ بند کر دیندی ہے. جو میرا خاوند آونا ہے اس بچے دا باپ آونا ہے, متا آوے تے اپنے بچے دی موت دا سن کے پریشان نہ تھی ونجے, او دے دل دے تے کوئی اٹیک نہ ہو ونجے, پریشانی دے اندر کوئی صدمے نال دو چار نہ تھی ونجے. صدمے دی خبر دے ساں پر طریقے دے نال دے ساں. جو یکدم خبر دیتی تا آخر انسان ہے دل دا کمزور ہے, ذہن تے دل دماغ دے اتے بوجھ نہ پائے ونجے. جڑے ویلے وہ آیا ہے مغرب دے ٹائم پہنچ دے, اس ویلے حضرت ام سلیم نے جلدی جلدی کھانا تیار کیتا ہے. خاوند نو روٹی دیندی ہے, کھانا پینا دیندی ہے, مگر وہ دے دل دے اندر بچے دا فکر موجود ہے. پوچھدا ہے بال الولد, او میرے بچے دا کے بنیا. اگا مائیا دی وقت غدن نفسو, او تا آرام پیا کریندا ہے. او کے پیا کریندا ہے, او تا آرام پیا کریندا ہے, ستا پیا ہے. او دے وجود وچ ہن کافی حد تک سکون آ گیا ہے. او جیڑی حرکت تے بے چینی آئی او کے ہو گئی ہے, وہ کیوں ختم ہو گئی, جو روح نکل گئی. اللہ دے پاک پیغمبر بیمار ہیں, نبی کریم خود بیمار ہیں, وجود دے اندر بخار دی شدت, پانی دے مشکیزے بھر کے سٹیں دے پین اپنے وجود نو ٹھڈا کرن واسطے. تے اما فاطمہ نبی دی حالت ویکھ کے کھلی روندی ہے, واہ میرا بابا کتنے دکھ پہ اٹھیندا ہے, واہ میرا بابا کتنے تیرے تے صدمے تے پریشانیاں دنیا تے ہیں, واہ آبتا واہ میرا بابا, واہ کرب آبا, او بابا تیری جان کتنی دکھی ہے, کتنے صدمے تے دو چار پیا ہوندا ہے, کتنا بڑا سخت بخار برداشت پہ کریندا ہے. جڑے ویلے نبی پاک نے ویکھیا میری بچڑی فاطمہ بطول جنت کھلی روندی ہے,
او دے اکھاں وچوں آنسو آویں نا تے محمد کریم پہلے رو پیندے ہن اپنی بچی دا دکھ نہ سہندے ہن حتیٰ کہ علی نو جڑے ویلے شادی کر کے دتا نکاح کر کے آکھن علی بھرا خیال کری میری دھی دا میری دھی نو دکھ پہنچا تا سمجھی مینوں دکھ پہنچے میری دھی نو صدمہ نہیں دیونا رواونا نہیں تے دکھ نہیں دیونا میں محمد نو فاطمہ نال وڈا پیار ہے اے فاطمہ میں محمد دا جگر دا ٹکڑا ہی تے اللہ دے نبی ویکھے جو جگر دا ٹکڑا روندا کھلے نبی کریم فرماندے او میری دھی نہ رو لیسا لا ابھی کے کرب بعد اليوم اج تو بعد تیرے بابے تے مصیبت نہیں آونی اج تو بعد دکھ ٹل ونجن چونکہ اج تو بعد میرے اتے اگاں موت آونی ہے تے موت تو بعد دکھ نہیں آونا اگاں سکھ آونا ہے اے دکھ جڑے دنیا دے نال لگے ہوئے دنیا دی زندگی تو کھانی ہے دنیا دی زندگانی پریشانی حیرانی ہے مگر جڑے ویلے موت آویں وجود سکون آویندا ہے اگاں اللہ راحت اسباب پیدا کر دیندا ہے اللہ دے پاک پیغمبر دی منن والی آدی ہے او طلحہ بچہ ستا پیا سکون دے اندر پریشان نہ تھی حضرت طلحہ نے سمجھا کہ بچہ آرام تے نیندر کر رہے ہیں تے انہاں آرام دا آکھیا کہ ایسا آرام کہ جس آرام تو بعد بے آرامی نہیں او جی میں بلے شاہ فرمایا ہاں ساڈے بزرگاں نے جاگ دے پئے ہو عیداں تے شب راتاں جمعراتاں آئیاں بلیا او نہیں آئے بلیا او ول نہیں آئے جڑے اپنی ہتھی ون دفنائے او جنہاں نو اپنے ہتھاں نال دفن کر رہے او ایو جے دفن ہوئے کہ مڑ کے انہاں آونا کوئی نہیں عیداں تا آندیاں رہیاں شبراتاں تا آندیاں رہیاں نکے دے شہر وچ براتاں تا آندیاں رہیاں سوغاتاں تا آندیاں رہیاں مگر بلے شاہ دا او ول نہیں آئے جڑے اپنی ہتھی ون آپ دفنائے جڑے خود دفن کر رہے او تا مڑ کے توجہ ہے بلے شاہ سچ فرمایا ہے اس قرآن دے مطابق فرمایا ہے جو کچھ قرآن نے آکھا ہے بزرگاں نے وہ فرمان کیتا ہے بزرگاں قرآن تو ہٹ کے کوئی گل نہیں کیتی البتہ قرآن پڑھیا بندہ ہوئے تو بزرگاں دی گل سمجھ تا آندی ہے قصے کہانیاں کہاوتاں والے انو بزرگ کی تو سمجھ آ سکتے ہیں بزرگاں نو سمجھن واسطے قرآن سمجھنا پیسی کہ کس کس بندے دا ایمان قرآن دے مطابق ہا شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی یزدانی رحمانی سلطانی اللہ دا نیک بندہ ولی اللہ بندہ ہا مگر ساری زندگی قرآن دے مطابق گزاری ہے حتیٰ کہ ایک واقعہ پیش آیا تے حضرت شیخ عبدالقادر جیلانی قرآن تے نظر ماری جدہ قرآن آکھا انج نہیں ہو سکتا شیخ عبدالقادر جیلانی آکھا لعنت اللہ اللہ دی اس تے لعنت ہوئے اے تا شیطان ہے میں نو گمراہ پہ کردہ ہے چونکہ رب دا قرآن اس گل دی گواہی نہیں دیندہ شیطان آیا نا انسانی شکل ہے آدھا عبدالقادر نمازاں چھوڑ دے عبادت کرنا چھوڑ دے بڑی عبادت کیتی بڑے سجدے کیتے نہیں ہون لوڑ کوئی نہیں شیخ عبدالقادر جیلانی چونکہ قرآن دا بزرگ ہے قرآن سمجھن والا اس قرآن دے اندر نظر دوڑائی اس آیت تے ون کے نظر ٹھہر گئی وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ اس ویلے تونی عبادت کر میرا پیغمبر جب تک موت اللہ نبی نو آدھا ہے مرن تک نمازاں معاف چھٹی یہ کون جڑا مینو آدھا چھوڑ دے نمازاں شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ فرمائے میں فاک لا حول ولا قوت الا باللہ لا حول ولا قوت یا انج کیتا ہے تے ساریاں روشنیاں بھی ختم تے شکلاں بھی ختم بعد نال کھلو کے آواز دیندا ہے عبدالقادر تیرے کولو قرآن دا علم نہ ہوندا
تے میں اج تینوں پٹڑی تو لاہ دیندا۔ عبد القادر فرماندا ہے قرآن دے علم نال نہیں بچا، اللہ دی رحمت نال بچا، اللہ دی رحمت نال بچا، چونکہ اللہ دی رحمت نہ ہوئے تو بڑے بڑے علم والے تباہ تے برباد ہوئے نے۔ اللہ دا فضل ہوئے، اللہ دی رحمت ہوئے تو اللہ پاک جٹ بندے نو بھی بچا لیندے۔ جاگ دے پے ہو؟ مگر تعلق کس کتاب نال ہوئے؟ قرآن نال شغف تے تعلق ہوئے۔ حتیٰ کہ مائی صاحبہ آدھی کھلیے اے بابا تیرے ہوتے بڑے دکھ ہیں، نبی کریم فرماندن بیٹی اے دکھ زندگی دے نال جدا زندگی مک گئی، دنیا دے دکھ مک گئے، دنیا دیاں پریشانیاں ختم ہو گئیاں، اس وقت بچہ خاموش آرام پیا کریندا ہے، رات نہ گزاریے سکون نال سہ گئن، صبح سویرے اذان دے ٹائم اٹھن سیدھا مسجد دے اندر گئن، نبی کریم دے پیچھے نماز پڑھیے، جڑے ویلے وہ نماز پڑھن گئن مائی صاحبہ نماز دے ٹائم اٹھ دیے، بچے نو غسل دین دیے، غسل دے کے بچے نو کفن پوان دیے، کفن پوا کے چار پائی تے سامنے رکھین دیے، اتنی دیر دے اندر توجہ ہے اللہ اکبر۔ او بندہ جڑا اللہ دے پاک پیغمبر دے پیچھے نماز پڑھن گیا رات دے ٹائم روٹی کھاون دے ٹائم مائی صاحبہ ایک مسئلہ پوچھائی، اللہ دے پاک پیغمبر دا تو صحابی ہے، نبی دا ساتھی ہے، ایک مسئلہ میں کو دساویاں، میرے کولوں کسی دی امانت آئی تے 2 سال تونی میں سنبھالیے، 2 سال تونی میں رکھی رہیے، 2 سال تو بعد اچانک او دا مطالبہ ہو گیا ہے، او دا موڈ بن گیا تے او آ گیا تے آدھا امانت واپس کر مائی، میں تینوں دیتی جلدی موڑ کے دے، وہ امانت موڑنی چاہی دیے یا رکھنی چاہی دیے؟ حضرت طلحہ فرما دے نہیں نہیں کرمالی، وہ امانت لین والا جدا آوے 1 سیکنڈ ہی دیر نہیں کرنی، اسے ویلے واپس کر دینی۔ جڑے ویلے مائی صاحبہ مسئلہ پوچھ لیا حضرت ہونا صبح نماز پڑھ کے واپس آئے تے اگے بچے دی میت چاہ کے آ گئی، آکھن لگی ہن رووی نہیں، چلاوی نہیں، چیخی نہیں، واہ ویلا نہ کری، بے صبری نہ کری، رات میں تیرے کولوں مسئلہ پوچھا کہ امانت کسے دی ہوئے تے موڑ دیواں کہ رکھ لواں، تساں فرمایا موڑ دیو، اے بچہ امانت ہے، جس رب دی امانت تھئی میں اس رب نو کل اثر دے ٹائم موڑ دیتی ہے تے میں تانوں اچانک خبر نہیں دیتی، پریشان نہ ہو ونجو، غمگین نہ ہو ونجو۔ حضرت اللہ فرماندے مینوں سورت دی چلاکی تے بڑی حیرانگی ہوئی ہے، کیڑے ڈھنگ نال تے طریقے نال مینوں صبر کرائی رکھیا، نال روکی رکھیا تے گل تے پردہ پائی رکھیا، آدھا میں بچہ بھی نال گھن ویسا تے محمد کریم دی خدمت ویسا ون کے تیری شکایت کرے سا کہ میری بیوی نے میرے نال چلاکی کیتی ہے، جدا ونجن لگے حضرت اللہ بچے نو چاہ کے پیچھے مائی رو کے دی اللہ سیاں جو کچھ کیتا ہے تیری رضا واسطے کیتا ہے، تیرے خوش کرن واسطے کیتا ہے، اپنے خامد نو دکھاون واسطے تا میں نہیں کیتا، میری لاج رکھ لویں، محمد پاک دی عدالت وچ کیس ویندا پے۔ حضرت اللہ بچے نو چاہ کے جے نہیں پہنچے تے جبریل پہلے آ گیا ہے، جبریل آتا ہے وہ میرا محمد پاک کیس تے مقدمہ تیری عدالت وچ آندا پیا، اس مائی دے عمل تے میں عرشاں تے خوش ہو گیا تے تو فرش تے خوش ہو، میں انہاں تے راضی ہو گیا۔ جڑے ویلے آئے نا کے واقعہ سنائے نبی کریم ساری گل سن کے آکھن لگے بارک اللہ فیما فعلتما، او طلحہ جو کچھ تساں دونوں نے ایک کم کیتا ہے، اللہ تواڈے کم تے عرش تے خوش ہے تے میں محمد فرش تے خوش ہاں، کیوں جو تساں امانت ادا کرن دا اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرماوے۔ زندگی باقی، ملاقات باقی، تمام ساتھی دعا کر لو
اللہ پاک تواڈی ساڈی حاضری نو قبول فرماوے اور اللہ تواڈے ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ اللہ جتنے دنیا تو مسلمان جا چکے